تے جنہاں دے ضمیر مردہ ہو جاویں وہ زندہ نہیں ہوندے. کہ آج اساں جڑے وزیر اعظم بڑے بیٹھے نا مردہ نو بڑے بیٹھے توجہ نہیں فرمائی ہے. ورنہ جڑے زندہ ضمیر دے بادشاہ مسلماناں دے سن جی میں حضرت سعید بن عامر دی میں گل سنائی ہن دوسرے تینوں شہنشاہ دی گل سناواں جڑا مسلماناں دے وچ گزریا ہے. توجہ ہے سبحان اللہ جنوں کہندے نے حضرت سلطان صلاح الدین ایوبی. توجہ ہے سبحان اللہ نام پہلے سنیا نہیں کدی اینو جان دے ہو اس شہر سی اسلام دا. سلطان صلاح الدین ایوبی انہاں دے والد صاحب جڑے سن نا والد صاحب حضرت سلطان صلاح الدین ایوبی دے والد صاحب حضرت غوث پاک میرا دے مرید سن. حضرت غوث پاک میرا دے مرید سن. آپ فرمانے سن میں 10 سال دساں تے مینوں حضرت سلطان صلاح الدین ایوبی فرمانے نے میں 10 سال دساں تے مینوں والد صاحب حضور غوث میرا دے کول لے گئے. میرے والد صاحب انہاں دے مرید سن. تے یاد رکھیے گا جدوں حضرت صلاح الدین سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ جدوں آپ جتنے جہادت گئے نا تے حضرت حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا 70,000 مرید آپ دی فوج دے اندر سی. 70,000 مرید حضور غوث اعظم دا حضرت سلطان صلاح الدین ایوبی دی فوج دے اندر سی. اس تو علاوہ کوئی نہیں سی. لیکن او 70,000 جڑا آپ دا مرید سی نا تے ادھروں فوجی سی اسلام تے جناب جی مسلمانہ دے مال دا نگہبان سی نگران سی مسلمانہ دی عزت دے بھی نگہبان سن. وہی وقت سی جناب جی جس گلی دے وچوں گزرتے سن نا تے جس سرے زمین تو گزرتے سن انسان تے انسان جانور بھی دوسرے دے نال نا انصافیاں نہیں سن کرتے. یار وہ جناب جی ساڑھے بادشاہ ساڑھے خلیفہ جناب جی امیر المومنین حضرت سلطان صلاح الدین ایوبی اپنی زندگی دے اندر 2 گلاں تو رو پائے. 2 گلاں توجہ میری گل توجہ دل وچ رکھنی ہے میری گلاں اج دی 2 گلاں تو آپ رو پائے سن حضرت سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ. ایک گل ہے کہ رب دی بارگاہ دعا کرتے سن مولا تو کم از کم کوئی ایک ایسی تلوار تے بنا چھڑدا ایسی تلوار تے بنا چھڑدا کہ میں تیرے رستے دے اوتے لڑدا لڑدا اس تلوار دے نال مینوں تے شہادت دا رتبہ مل جانا. ایک اس گل تے آپ روئے. اور دوسری گل ایسی کہ مولا میری زندگی دے اندر میں تو حج تے کرا دینا. یاد رکھیے گا حضرت سلطان صلاح الدین ایوبی اپنی پوری زندگی جہاد دے اندر گزاری تے دین دا کم کردیاں گزار دی تے کافراں دی اکھ وچ اکھ پا کے کردیاں گزار دیتی. تاں کر کے آپ حج نہیں کر سکے. آپ دی پوری زندگی دے اندر حج کوئی ثابت نہیں کر سکتا. حضرت سلطان صلاح الدین ایوبی حج واسطے نہ گئے کیونکہ تاں کر کے انہاں حج تو بہتر سمجھا ہے مسلمانہ دی عزت دی حفاظت مسلمانہ دی دین دی حفاظت مسلمانہ دی ایمان دی حفاظت اس نو سب تو اعلیٰ تے افضل درجہ دیتا ہے. تاں کر کے پوری زندگی آپ حج تے نہ گئے یہی خدمت کردے ہیں دین دی آپ نے زندگی گزار دی. ہن کی ہے جناب جی اس دا لٹ لیا ہوں مسلمانہ دیا وزیر اعظم حج تے کشمیر سریام لٹ رہا ہوئے وزیر اعظم حج تے کیے ساڑھے وزیر اعظم واسطے جناب جی کعبہ دا دروازہ کھول دیتا گیا ہے. یہ کوئی مرتبے دی گل نہیں. ساڑھے وزیر اعظم واسطے جناب جی غلاف ہٹا دیتا گیا ہے. ساڑھے وزیر اعظم واسطے جناب جی رسہ صاف کر دیتا گیا ہے. کیا ساڑھا وزیر اعظم جڑے اسلام دے خلیفہ سن نا اسلام دے انہاں یہ مسلمانوں دی حفاظت فرمائیے مسلمانوں دی تے دین دی حفاظت فرمائیے اسلام دی حفاظت فرمائیے قرآن دی حفاظت فرمائیے حضور دے فرمان دی حفاظت فرمائیے. آپ حج نہیں کیتا رب دی بارگاہ دے اندر پھر انہاں دا درجہ انج بلند ہوئے کہ تا قیامت سلطان صلاح الدین ایوبی دا نام آج بھی زندہ ہے کہ زندہ رہے گا کیونکہ انہاں اسلام دی انج حفاظت کی تھی مومنہ دی انج حفاظت کی تھی. جناب جی 581 ہجری دے اندر
مسلمانوں کا قافلہ شام تو مصر جا رہا سی. ہوں توجہ نال گل سنی. شام تو مصر جا رہا سی قافلہ مسلمانوں کا 571 ہجری دے اندر. تے صلیبی جرنل اس ٹائم برنس جرنل سی. صلیبی جنگاں سن. برنس جرنل سی جناب جی یہودیاں دا عیسائیاں دا بڑا جرنل سی. تے مسلمانوں کے قافلے دے انہیں حملہ کیتا. نہتے مسلمان سن, انہیں ظلم کیتا. ظلم کرن تو بعد پھر انہیں جناب جی گل کی کہ این محمدکم ادو ینصرکم. یہ دو لفظ انہیں بولے, این محمدکم, وہ تھوڑا محمد کدھر ہے؟ بلاؤ اپنے محمد کو. ادو ینصرکم کہ آئے تھوڑی مدد کرے. تسی تو کہندے ہو کہ ساری محمد ساری مدد کرتا ہے, ہن بلاؤ نا اپنے محمد کو. برنوں سے گل پیا کرتا ہے. ادو ینصرکم این محمدکم, کتھے تھوڑا محمد, بلاؤ. ادو ینصرکم, بلاؤ تھوڑی مدد کرے. جدوں نے جملہ بولے نا جملہ, تے یہی خبر جناب جی حضرت سلطان صلاح الدین ایوبی دے کول پہنچی. یہ خبر جدوں آپ دے کول پہنچی ہے نا تے آپ تڑپ گئے. تے رب دی بارگاہ دے وچ دو منتاں آپ نے منیاں. ایک اے کہ میرے مولا مہربانی فرما, مینوں حج دی تے جناب جی اس جہاد دی طاقت عطا فرما, اور میرے ہتھوں کم ہو جاوے, میں تیرے رستے دے اندر پوری دی پوری اپنی سلطنت لٹا چھڑاں. یہ پہلی منت آپ نے منی. تے دوسری منت کی منی؟ لیقتلن البرنس صاحب البرگ بیدہ لأنہ نقض العہد وتنکس الرسول, کہ مولا جنہیں تیرے رسول دے بارے ایک گستاخی کی دیے کہ این محمدکم, اے مسلمانوں بلاؤ اپنے محمد کو. کدھر ہے تھوڑا محمد؟ ادو ینصرکم, بلاؤ اپنے محمد کو کہ وہ تھوڑی مدد کرے. مہربانی فرما مولا, اور میرے میں اس وقت تک تو موت نہ دے جس وقت تک میں اس گستاخ دا گلا جنا اسرار سر اودے جسم تو جدا نہ کرا, مینوں موت نہ دینی. جنے انہیں اے دو منتا منیاں, اور منتا من کے جناب جی چلیا جوان. کچھ تفسیرہ والے لکھ دینے اور جناب جی روایتہ والے لکھ دینے, کچھ تاریخاں والے لکھ دینے. سلطان صلاح الدین ایوبی وقت دا بادشاہ سی, وقت دا سلطان سی, جدا اپنا ذاتی گھر بھی کوئی نہیں سی, اپنا ذاتی گھر بھی کوئی نہیں سی, لیکن اسلام دی حفاظت کن کی تھی؟ اسلام دی حفاظت اس طرح کی تھی. اور جناب جی 581 ہجری دے اندر برنس میں گل کی تھی سی, اور 6 ہجری تو بعد انہیں جناب جی جہاد کیتا. تے برنس دا پھر سر انج قلم کیتا, اور پھر آپ نے اعلان فرمایا اے تسی سی نہ کہنے سی این محمدکم, کدھر ہے تھوڑا محمد؟ آج سارے محمد نے سنیا ہے, اے محمد دا غلام حاضر ہو گیا ہے. محمد دا غلام آج حاضر ہویا ہے. اور پھر ان تباہی مچائی کہ تا قیامت یہودیت کی دنیا کے اندر اج بھی سلطان صلاح الدین ایوبی کا نام لیا جائے تو جناب جی لرزے تاری ہو جاندن, کب کپا جاندی یہودیت کی دنیا. کیوں کہ سارے بادشاہ ایسے سن, سارے خلیفہ ایسے سن, انج نہیں سن, کیونکہ او جڑے خلیفہ سن تے او بادشاہ سن, انہاں تربیت پائی سی قرآن تو, اور آج دے جڑے نے انہاں تربیت پاتی یہودیت دی تعلیم تو. فرق تے ہے زمین و آسمان دا. قرآن دی تربیت والے جڑے ہے سن, زمین دے کسے کونے تے بھی کوئی حضور دی عزت دے خلاف بولدا سی, کرائے دا گھوڑا پھڑ کے اتھے پہنچ جاندے سن, جہاد واسطے اتھے پہنچ سن. ایک بادشاہ میں آج دے موضوع دے اندر, چونکہ اسلامی بادشاہ تے انگریزی بادشاہ کے درمیان فرق ہے, موضوع آج دا توجہ نال سننے تے میں وہ فرق بیان کر رہا ہوں.